بھی ختم ہو گیا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی ماشاءاللہ سحری the time ہو گیا ہے۔ اج رمضان شریف دی پہلی سحری ہے۔ سب بہن بھائیاں نوں بہت بہت مبارک ہووے۔ رمضان شریف دا مہینہ بابرکتاں والا نیک مہینہ ہے جی۔ تو جو بھی بہن بھائی پریشان نیں، اللہ پاک اس نیک مہینے صدقے سب دیاں پریشانیاں دور کرے۔ جنت کے حقدارو، ماہ رمضان کے روزے رکھنے والو، سحری کا ٹائم ختم ہونے میں 1 گھنٹہ 30 منٹ بقایا ہے۔ 1 گھنٹہ 30 منٹ۔ روزے دارو، اللہ نبی کے پیارو، جنت کے حقدارو، ماہ رمضان کے روزے رکھنے والو، سحری کا ٹائم ختم ہونے میں 1 گھنٹہ 30 منٹ بقایا ہے۔ 1.5 گھنٹہ ہو گیا جی، 1.5 گھنٹہ، 1.5 گھنٹہ اجے ہیگا اے۔ تو اونی دیر تک میری روٹی بنے گی۔ چاہ میں بنا لئی ہے جی پہلے، کیونکہ ندیم بھی اٹھ گئے نیں۔ تو چاہ بنا لئی ہے اور میں کہیا ہن بنا لئی روٹی۔ اور آٹا میں نا گن لیا سی اور ہن میں ویڈیو سٹارٹ کیتی ہے اپنی۔ اور رات دی ساڈی جی لائٹ بھی بند سی، کیونکہ بارش ہوئی سی۔ اللہ شکر ہن بارش بھی ہٹ گئی ہے۔ اور لائٹ بھی رات بھی لیٹ آئی بہت زیادہ۔ تو اللہ پاک اس نیک مہینے صدقے جو بھی بیمار ہے، اللہ پاک سب نوں تندرست لمبی زندگی دے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ پاک نیک صالح اولاد دے۔ جو پریشان نیں، اللہ پاک سب دی پریشانی دور کرے۔ جنہاں دے اپنے نہیں، مکان کرایہ تے آ، میں بھی کرائے تے، اللہ پاک مینوں بھی اپنا دے۔ جنہاں دے نہیں، اللہ پاک اوہناں نوں اس نیک مہینے صدقے اللہ پاک اپنا گھر دے جی۔ آمین۔ اس نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ تو جی بنانے آں جی روٹی، کیونکہ ظاہر روٹی بنان تے بھی ٹائم لگنا ہے۔ اور جی اقرا میرے نال اٹھ گئی ہے ماشاءاللہ۔ اسیں سب نے رکھنے جی روزے۔ اللہ پاک روزے رکھن دی سب نوں توفیق دے، اللہ پاک سانوں توفیق دے۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در ہوا چلدی ہے۔ تے ایہہ کہ اللہ دا شکر ہے کہ موسم بھی صحیح رہے گا، گرمی نہیں زیادہ ہوئے گی۔ اتے کیہڑا نظر آنا، کیہڑا کیمرہ اتے کردی، ہنیرے چ کیہڑا اوپر نظر آنا بدل۔ ماشاءاللہ جی، اچھے روزے گزرن گے انشاءاللہ۔ اللہ پاک خیر دے لنگھاوے، خیر دی عید لیاوے۔ سب تے اللہ پاک اپنی رحمت کرے جی۔ سب نوں اللہ پاک اپنے حفظ و ایمان چ رکھے۔ بسم اللہ۔ ہاں جی، توا میرا گرم ہو گیا ہے۔ بسم اللہ۔ پہلے میں نا اندر چولہا رکھن لگی سی، فیر میں نا باہر ہی رکھ، میں کہیا نہیں، باہر ہی صحیح ہے، اندر تاں فیر دھواں ہو جانا سی۔ تے ہلکی ہلکی نا بھور جیہی بارش دی ہو رہی سی۔ اور جی روٹی میری پک گئی ہے اور میرا دیکھو جی دسترخوان لگ گیا ہے، بس سالن گرم ہو رہیا ہے جی۔ رات پکایا سی آلو گوشت، اور میں کہیا سالن گرم کر لواں۔ ختم ہو گیا۔ مینوں وی پتہ ختم ہو گیا۔ چلو، آہ روزہ رکھو۔ آیو جی، آیو۔ ہاں جی، دودھ تے رات لے لیا سی نا، تے اوہ فیر ایس ٹائم جنہاں نے، کئی سارے ٹائم دودھ لیندے، کئی رات نوں لے کے رکھ لیندے نیں۔ تے فیر جنہاں ایہناں نے ایس ٹائم لینا سی، اوہ لے گئے نیں۔ ہن دودھ ختم ہو گیا، ہن دوبارہ صبح آئے گا، کیونکہ تھوڑا جیہا لیا سی نا کہ پتہ نہیں پہلا دن آ، اجے وکدا کہ نہیں وکدا۔ تے اوہ فیر وک گیا اے، تے اوہ انشاءاللہ صبح فیر لواں گے۔ آ جاؤ جی، سحری کردے آں۔ ہن ٹائم تھوڑا رہ گیا ہن۔ ٹوپی تسی اج پا لئی۔ جدوں ٹائم ہوئے گا، ٹوپی وی پا لواں گے۔ تے مولوی نعتاں پڑھن ڈئے، اودوں جدوں دی میں اٹھی آں، ہن کی سحر دا ٹائم آ نا کھانا کھان دا، ہن چپ ہو گئے، لگدا ہن وی روزہ رکھن لگ گئے۔ ماشاءاللہ جی، سحری کر لئی اے اور اسی پین لگے جی ہن چائے۔ ایہہ ساڈی آ گئی جی چائے، ندیم پی رہیا اور میں پین لگی آں۔ اور نا اج ہنیرا ہی سی صحن دے وچ، اج ہنیرے سمجھو ساڈی ویڈیو بنی اے، تسی دیکھو گے، کیونکہ روشنی اینی نہیں اے۔ بلب راتی لانا سی دوسرا، بس بارش آندی رہی، اس وجہ توں نہیں لایا، کیونکہ روشنی ہوئے گی تے ویڈیو وی بنے گی نا۔ اور کافی صحن دے وچ ہنیرا سی۔ چلو، اج تے گزارا کیتا اے تے انشاءاللہ صبح دن چڑھدا اے نا، فیر ایہدا انتظام کردے آں بلب دا۔ تے ایہہ کہ فیر کچھ روشنی تے ہویا کرے گی۔ چلو، بندہ سحری ٹائم بیٹھدا، سحری کردا اے اور سحری پکاندا اے تے روشنی تے ظاہر ہونی چاہیدی اے جی۔ انشاءاللہ کل نوں بلب وڈا لاواں گے اور ضرور روشنی ہوئے گی صحن چ، کیونکہ اندر وی چھوٹا ہی اے، اندر وڈا نہیں اے۔ اوتھے چھوٹا بلب آ، باہر وی چھوٹا ہی اے۔ روزے دارو، اللہ نبی کے پیارو، جنت کے حقدارو، ماہ رمضان کے روزے رکھنے والو، سحری کا ٹائم ختم ہو چکا ہے، کھانا پینا بند کر دو۔ روزے دارو، اللہ نبی کے پیارو، جنت کے حقدارو، ماہ رمضان کے روزے رکھنے والو، سحری کا ٹائم ختم ہو چکا ہے، کھانا پینا بند کر دو۔ ماشاءاللہ، سحری the time ختم ہو گیا اے، اسی کھانا پینا کرتا اے بند۔ تے جی ہن ندیم چلے نیں اپنا مسجد نماز پڑھن، اور اسی پڑھاں گے انشاءاللہ جی گھر، قرآن پاک پڑھاں گے، نماز پڑھاں گے۔ جی دعا منگدے۔